السلام علیکم تسان دے پاس سارے یوٹیوب چینل زہد منڈا ویلج ویلاگ اج ہے اساں رحمان گارڈن پارک تو کہ تو وزٹ کروان دے پے ماشاءاللہ دے پے مور کرن اڈا کا بڑا زبردست سونا مور بہترین ماحول ہے زبردست ماحول ہے دے پے ماشاءاللہ 13000 جی ما شاء الله زبردست ہوئی یہ سائڈ دے بھی مور بیٹھے ادھر دے پے نرم آدی ہیں ماشاءاللہ بھائی سائڈ تو ودن تے دادا بہت زبردست ہوئی ماشاءاللہ شتر مور کھڑے تھے ماشاءاللہ نظر آیا جی جی چینل بھائی تھوڑے تھوڑے بنائی پی چار چار پانچ پانچ منٹ ماشاء اللہ ادھر دیکھا نا مرغے سائڈ ماشاء اللہ مرغے چکی ہیں اجازت اللہ سونے دے ماں